اوے میری ملت دے جواناں میں تینوں مخاطب کرن لگا وا آقا فرماندے نے اپنی جوانی نو غنیمت جان اس تو پہلے کہ تیرے تے بڑھاپا آ جائے اپنی جوانی نو برباد نہ کر اپنی جوانی نو ضائع نہ کر اے جوانی مستانی ہوا کر دیے اے جوانی بندہ اللہ اکبر تکبر چسی گزاری جانے ہاں اے جوانی اسی لوکاں دیاں عزتاں لٹن وچ گزاری جانے ہاں اے جوانی لوکاں نو لٹن تے مارن تے ظلم کرن اندر گزاری جانے ہاں اس جوانی دا اللہ نے قیامت والے دن میرے تیرے کولوں حساب لینا ہی پل پل دا حساب لینا ہی کڑی کڑی دا حساب لینا ہی بندے تینوں جوانی دتی سی تے دس نہ جوانی کیویں ضائع کیتی ہے جوانی کتھے برباد کیتی ہے ویر جواب دینا پینا ہی حساب دینا پینا ہی اللہ دی عدالت دے اندر اللہ اکبر جوانی نو غنیمت سمجھیا کر جوانی بڑی قیمتی چیز ہے اے جڑے بزرگ بیٹھے نا میری اس مجلس دے اندر اے ویر جوانی دی قدر پوچھنی ہے تے انہاں نو پوچھ لے اج بڑھاپے دی عمر اندر اس چیز نو پچھتاندے پے نہیں اللہ اکبر کاش اسی اپنی جوانی نو قیمتی بنا دے کاش اسی اپنی جوانی نو تہجداں دے اندر نمازاں دے اندر تے روزیاں دے اندر گزار لیندے جدوں بندے تے بڑھاپا آ جاندا تے بندے کول پھر لمبے لمبے قیام نہیں ہوندے بندے تے بڑھاپا آ جاندا تے پھر لمبے لمبے سجدے نہیں کیتے جاندے مجبور ہو جاندا ہے بندہ بڑھاپے اندر لاچار ہو جاندا ہے بندہ بڑھاپے اندر ویر اپنی جوانی نو سنبھال لے جوانی دی عبادت میرے رب نو ایڈی چنگی لگدی ہے آقا فرماندے نے میدان معاشر دے اندر کسی چیز دا کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اکبر سوائے میری اللہ دے عرش دے سائے دے علاوہ تے 7 قسم دے خوش نصیب انج دے نے جنہاں نو اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب کرے گا انہاں 7 اندر ایک خوش نصیب وہ جوان ہے جڑا جوانی چلا دی عبادت کردا ہے جنے اپنی جوانی رب دی عبادت چلا چھڈی رب دی بندگی وچ گزار چھڈی اج جوان ہے تے کنداں ٹپ کے لوکاں دیاں غیرتاں دے جنازے کڈدا پھرنا ہے اج جوان ہے اج روڑاں تے کھڑو کے لوکاں دے بیٹیاں نو پھیر مار مار کے لٹدا پھرنا ہے اے جوانی سدا تے نہیں نہ رہنی نا اے جوانی سدا تے تیرے تے نہیں رہنی اے جڑے بزرگ بیٹھے سن بیٹھے نے انہاں دا وی یہی ذہن سی جوانی ہے اللہ اکبر اسی موجاں کرنیاں نے اسی موجاں مارنیاں نے مگر جوانی تو بعد بڑھاپا آ گیا ہن چلن تو قاصر ہو گئے نے اللہ اکبر ہن دوڑن تو قاصر ہو گئے نے اے تیری بھی جوانی مٹی وچ مل جانی ہے سونیا کی پتہ ہی کہ جوانی وچ تینوں قبر وچ پا دتا جائے کی پتہ ہی کہ جوانی وچ تیری میت نو کندھیاں تے چوک لیا جائے کی پتہ لگدا ہی اللہ اکبر اوے نہ کر تمان جوانی دا اے بلبلا سجنا پانی دا ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہوندا حال مدرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا اے اس جگ تے اکو پھیرا اوے نہیں رہنا یار پیاریاں نے تے جانا محل چباریاں نے چھپ جانا چنا تاریاں نے چھپ جانا چنا تاریاں نے کچھ دن دا ایتھے بسیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے کدی جایا کر قبرستان دیاں تختیاں تے غور کریا کر اے 32 سال دا قبر وچ پیا اے اے 25 سال دا قبر وچ پیا اے اے 10 سال دا بچہ سی قبر وچ پیا اے اے 16 سال دا جوان سی قبر وچ پیا اے یار انہاں دا وی او خیال سی چلو 50 سالاں دا ہوواں گا تے نمازاں شروع کر لواں گا میں 80 سال دا ہوواں گا تے میں تہجداں شروع کر لواں گا مگر 80 سال دا ہویا ہی نہیں قبر وچ پیا جے 40 سال دا ہویا ہی نہیں قبر وچ پیا جے کی پتہ ہی موت کیڑے ویلے آ جانی ہے اپنی جوانی برباد نہ کرو سونیا اپنی جوانی نو غنیمت سمجھ اللہ اکبر تے بڑھاپے آن تو پہنا پہنا اس جوانی نو قیمتی بنا
بنا رب نو راضی کر لے سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی ہے نبی پاک دا یار ہے توجہ کرے اجے غور کرے اجے جوانو سنیا جوان آپاں وی جوان حضرت عبداللہ بن عمر بھی جوان ہے شادی ہوئی نا فرماندے نے میرے والد محترم نے چند دن بعد میری دلہن کو میری اہلیہ کو پوچھیا اللہ اکبر بیٹی دسنا میرا پتر چنگا انسان ہے یا میرے پتر تو کمیاں ویکھیاں نے تے بیوی کہن لگی بابا جی میرا خامند بڑا نیک تے اچھا انسان ہے مگر اللہ اکبر اے تے ایڈا نیک ہے جدوں دی میں دے نکاح وچ آئیاں انہیں میرے بستر تے پیر تک نہیں رکھیا انہیں میرے بستر تے آنا ہی گوارا نہیں کیتا مینوں تے ٹائم ہی نہیں دیتا کادے لئی کی مسئلہ ہے اخے دن نو روزہ رکھ لیندا ہے تے رات نو ساری رات نمازاں ہی پڑھدا رہندا ہے دن نو روزے اندر رات نو قیام اندر میں تے پریشان ہو گئی دے اس رویے تو نبی پاک علیہ السلام دے کول کیس آ گیا تے آقا علیہ السلام نے بلا لیا حضرت عبداللہ بن عمر بن عاص نو عبداللہ انج کیوں کرنا ہے پتہ لگیا دن روزہ رکھ لینا ہے تے رات نو نمازاں پڑھن لگ جانا ہے اللہ تے نبی زندگی دا تے پتہ کوئی نہیں کیڑے ویلے ساواں دا تمڑا ٹوٹ جائے تے مینوں اللہ دی بارگاہ جانا پے میں آنا میری زندگی دا ایک لمحہ بھی رب دی عبادت تو غفلت اندر نہیں گزرنا چاہیے تے نبی پاک فرماندے نہیں عبداللہ تیرے جسم دا بھی تیرے تے حق ہے تیری آنکھاں دا بھی تیرے تے حق ہے تیری بیوی دا بھی تیرے تے حق ہے تیرے آن والے مہماناں دا بھی تیرے تے حق ہے اے عبداللہ تینوں پتہ نہیں میں رات قیام بھی کرنا وا میں رات آرام بھی کرنا وا عبداللہ یاد رکھنا اللہ اکبر رات نو قیام بھی کریا کر عبداللہ آرام بھی کریا کر روزہ رکھیا بھی کر روزہ چھڈ بھی لیا کر حضور فرماندے نے جمعرات تے سوموار دا روزہ رکھیا کر اللہ دے نبی جی سونے محبوبہ میں تے زیادہ طاقت رکھنا روزے رکھن دی آقا فرماندے نے چلو انج کریا کر مہینے دے 3 روزے الگ تو رکھیا کر اللہ دے نبی میں تے ہور بھی زیادہ طاقت رکھنا روزے دی اوے جوان ساڈے جوان بہانے لبن لگ پیندے نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ فرماندے اللہ دے نبی میں ہور طاقت رکھنا وا تے میرے پیغمبر فرماندے نے چلو پھر انج کریا کر تو جناب داؤد علیہ السلام دی سنت تے عمل کر لیا کر اللہ دے نبی ہو کیویں فرمایا حضرت داؤد علیہ السلام ایک دن روزہ رکھ دے سن ایک دن چھڈ دیندے سن اگلے دن پھر رکھیا کردے سن حضرت عبداللہ بن عمر بن عاص نے اپنی جوانی اندر ایو روٹین بڑھا لئی ایک دن روزہ رکھ دے ایک دن چھڈ دیا کر دے تے جلدی بڑھاپے اندر آ گئے نظراں کمزور ہو گئیاں کمزوریاں چھا گئیاں تے کیا کردے سن کاش میں اللہ دے نبی دی دتی رخصت نو مان لیندا اللہ اکبر انج دی ترتیب نہ بناندا تے میں جلدی نہ بڈھا ہوندا گل جڑی سمجھن والی ہے نا اوے اس جوان نو اپنی آخرت دا ایڈا فکر ہے ایک دن روزہ رکھدا ہے ایک دن چھڑدا ہے پھر روزہ رکھ لیندا ہے جوانی دی عبادت تے آقا فرماندے نے عبداللہ قرآن کنے ک پڑھنا ہے اللہ دے نبی میں ہر ویلے ہی قرآن پڑھنا فرمایا کم از کم ایک مہینے چ قرآن نو مکمل کریا کر اللہ دے نبی میں تے اور زیادہ طاقت رکھنا وا چل 20 دن چ قرآن پڑھ لیا کر اللہ دے نبی میں تے اور طاقت رکھنا فرمایا 15 دن چ پڑھ لیا کر اللہ دے نبی میں تے زیادہ پڑھ سکنا فرمایا 10 دن چ پڑھ لیا کر نہیں سونیا میں زیادہ پڑھ سکنا 7 دن چ پڑھ لیا کر نہیں سونیا میں زیادہ پڑھ سکنا فرمایا پھر کم از کم 3 دن چ قرآن پڑھیا کر 3 دن تو زیادہ جلدی پڑھیں گا تے قرآن نو سمجھیا نہیں جا سکدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابی نو بار بار کہندے نے تھوڑے دن نہ زیادہ دن چ پڑھیا کر نہیں میں زیادہ طاقت رکھنا کیسا جوان ہے کیسی آخرت دی فکر لگی ہوئی ہے 3 دن چ قرآن پاک مکمل پڑھ لیا کر دے تے ساڑھے سال گزر گئے ساڑھے مہینے گزر گئے ساڑھے ہفتے گزر گئے اسی قرآن نو ہاتھ تک نہیں لایا قرآن پڑھ کے نہیں ویکھیا جوان اپنی جوانی نو غنیمت سمجھو سونیا اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیرے کول الفاظ بھی سیدانہ کیتے جاون بڑھاپا آ جائے تے تیریاں نظراں کمزور ہو جاون تے تو بغیر تینوں قرآن دی سمجھ ہی نہ آوے اس تو پہلے کہ بڑھاپا آ جائے تے تیری زبان تھڑتھڑان لگ جائے اللہ دے بندے اپنی جوانی عبادت چلا دے اپنی جوانی آخرت دی تیاری وچ لا دے